السلام علیکم، گڈ مارننگ جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ تے بہت ساریاں دعاواں تہاڈے واسطے، تے اللہ پاک میرے وطن عزیز تے جیہڑا نا اپنیاں رحمتاں تے برکتاں دا نزول عطا فرمان، تے ہر پاکستانی تے ہر عام خاص بندے دی جیہڑا نا عزت محفوظ رہوے، تے اللہ تعالیٰ معاف کرے جیہڑا سسٹم چلدا پیا ساڈے ملک چ، توبہ کرنی چاہیدی اے۔ انتہائی گھٹیا تے شرمناک کہ اسی دوسرے دنیا نوں اسی کی تاثر دے رہے آں اپنا، کہ اسی اسلام دا قلعہ کہن والے پاکستان دے وچ رہنے آں تے ایتھے کی کھیڈ کھیڈیا جا رہے نیں۔ اللہ تعالیٰ معاف کرے، اک دوسرے دی عزت اچھالی جا رہی اے تے نہایت گندا، غلیظ تے شرمندہ۔ یقین کرو کہ بالکل انسان نوں نا، میرے کول تے الفاظ ہی نہیں ہے کہ میں انہاں لوکاں واسطے کی استعمال کراں تے اگوں ساڈا عام بندے دا ایتھے کی بنے دا۔ کسے دی میرے حساب نال ایتھے عزت محفوظ نہیں۔ جان دا تے اگے ہی ہے سی کہ بندیاں کہندے سن کہ ایتھے پاکستان چ تہاڈیاں جاناں دا کوئی ایتھے پتہ نہیں، کسے ٹائم کجھ وی ہو سکدا اے، لیکن عزت اک انسان دی ہے سی تے اوہ وی جیہڑا ہن اوہ اچھالی جا رہی اے۔ اللہ پاک خیر کرے۔ تے صبح the time اے تے میں ویسے ناشتہ کر کے آیا ساں تے چاچو نے منگوا لئے نیں پکوڑے تے چاہ، تے چاہ میں پیواں دا، پکوڑے کھان۔ تے تساں پکوڑے کھانے نیں، میں نہیں کھانے آ۔ جی ہاں، ویسے اونج میں یوٹیوب فیملی نوں وکھا دیاں نا کہ پکوڑے بڑے ودھیا نیں۔ ہیں جی؟ موسم دے مطابق منگوائے نیں اج۔ موسم دے مطابق، ویری گڈ۔ چاہ جیہڑی اوہ سپیشل بنوائی اے جی، تے نال اے خوبانی تے خوبانی دی اے چٹنی۔ تے اج پاکستان تے نیوزی لینڈ دا سیمی فائنل اے تے بیسٹ وشز، پاکستان انشاءاللہ جتاں دے جی، اللہ دے حکم نال۔ کیوں جی بٹ جی، کی کہندے او تسی؟ چلو جی، ساڈی تے جیب چ وی، اسی وی کڈھ لینے آں۔ لو جی، 16 اوور تے 113 سکور ہو گیا نیوزی لینڈ دا۔ بھاجی، کنا ٹارگٹ ہووے دا؟ پاشا جی، ایہہ دسیو ذرا۔ 160؟ ہاں جی بٹ جی۔ 165، 170۔ ہاں جی بھا ناظم جی۔ 156، 57۔ ہاں جی ریحان جی۔ جی ملی صاحب۔ 65، 66۔ ہاں جی مہر بٹ۔ 150۔ تہانوں نہیں پتہ؟ ہاں جی راجہ جی۔ 160۔ 155۔ لو جی، ایہہ 70 توں اتے ہی ہونا اے۔ چار اوور نیں، جنی کرے نا کھل مارنی اے نا اج پاکستان نوں۔ ہیں؟ گجرات، نامی گرامی شخصیات، کرکٹرز جناب ایس ٹائم آفس چ موجود نیں تے میچ ویکھیا جا رہیا اے ماشاءاللہ۔ یہ وہ پلیئرز ہیں جن کا ہم جا کے میچ دیکھتے تھے کسی وقت میں، جب ہم چھوٹے ہوتے تھے۔ اوئے، 26 تے 28، 2 گینداں دا فرق پے گیا۔ باؤنڈری لگنی چاہیے۔ کنے، حارث؟ ایہہ سبر تے ایس گیند تے باؤنڈری لگنی چاہیے، چوکا ہووے، چھکا ہووے، باؤنڈری۔ ایس گیند تے باؤنڈری لگنی چاہیے اے، تے کم ٹھیک اے۔ اوہ نہ کر، ٹی وی نہیں فائدہ، اوہ خراب ہو جانا۔ کوئی لا، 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 لا۔ کسے ویلے وی کجھ وی ہو سکدا، لہٰذا انہاں نوں۔ اے ببر شیر، حبیب اللہ، گلاب جامن، رس گلہ، حبیب اللہ، حبیب اللہ۔ خان صاحب میرے نہیں، میں ان کے بچپن کا دوست ہوں۔ کیوں جی؟ تسی میرے بچپن دے نہیں، میں تہاڈے بچپن دا یار ہاں۔ ایہی گل اے کہ نہیں؟ دسو نا۔ چائے کیسی جے؟ چائے۔ A1 چائے۔ گروپ 1 چائے۔ جھکاس۔ لیپٹن چائے۔ بعد آؤنا جس ٹائم انج ہونا اے، پاکستان زندہ باد، اس ٹائم آؤنا اے مزہ۔ صدر صدام، سٹاپ کرو۔ گل اے، تینوں میں کہیا سی کم پے جانا سی، آؤٹ ہو گئی نا۔ نو نہیں، اوہنے نو دے ہڑی اے۔ اوہ آؤٹ ہو گیا، نو، دو آؤٹ ہو گئے نیں، ویکھو نا۔ دو کتھے آ گئی او؟ آؤٹ دو دے ہو گئے۔ اوہنے منگی اے نا فری۔ نو بال، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ نو بال آؤٹ اے وے، پر نو بال ہو گئی۔ رن آؤٹ ہو گیا نا۔ او جے رن اے، او آؤٹ ای اے، پر نو بال وی ہو گیا۔ رن آؤٹ نہ ہویا۔ رن آؤٹ نہ، فیر او پہنچ گیا سی۔ نہیں، او دو آؤٹ فیر او چینج ہوئے۔ او نہیں نا، او چیک پئے کردے نا کہ نو بال اے کہ صحیح اے۔ ہاں، فیر واپس کر لیندے نے۔ چار پڑھ دینا۔ نو۔ ہاں جی، جیت مبارک ہو، پاکستان جیت گیا ہے اور جیت کی خوشی میں آج چلے دی مچھی تے مٹن تے کھوا رہے نیں مون بٹ صاحب تے حاکم بلڈرز والے آ گئے ریسٹورنٹ تے۔ آرڈر دے دتا ہے مٹن کڑاہی، یعنی کہ مچھلی دی جیہڑی بوٹی ہوندی ہے نا نلیاں والی، اوہدی۔ تے دوسرے نمبر تے دتا ہے جی فش باربیکیو، گرل فش، تے ایہہ گرل فش تیار ہو رہی ہے ساڈی۔ ہاں جی استاد جی، پچھ لیندے نیں جے ٹھنڈ برداشت کر لیندے نیں تے۔ کی حال ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ خیریت نال ہو؟ ایہہ ساڈے واسطے لگ رہی ہے جی، ماشاءاللہ۔ 1 کلو تے 300 گرام سی۔ چلو ٹھیک ہے نا، لا دیو، لا دیو۔ اسی بیٹھے ساں باہر تے بارش آ گئی ہے ماشاءاللہ، تے موسم بڑا خوبصورت، مزے والا۔ لیکن اتے نہیں جے نا، اوہدے اتے اجے کوئی ترپال ترپول نہیں پوائی اجے۔ آ جاؤ اندر ہی، آ جاؤ۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ اور صاحب، کیسے ہیں؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت؟ چلو جی، ڈائننگ ان ہو جائیے۔ لو جی چاچو، بسم اللہ کرو۔ Grill fish. کھانے آں، فارغ ہونے آں، تہاڈے نال کرنے آں ہن گھنٹہ۔ اے جی امان اللہ بٹ صاحب کھا رہے ہیں فش۔ فش بڑی مزے دی ماشاءاللہ بنی ہے جی۔ تے تے او اپنا سٹائل کرو نا، سگنیچر سٹائل جیہڑا تہاڈا، جیہڑا تھمز اپ کردے او۔ او اے۔ بشر پتر، سواد آ گیا۔ ایہہ رہی جی ساڈی سپیشل مٹن کڑاہی، نلیاں والی جیہڑی ہے نا، نلیاں سمجھدے نا، بکرے دی مکھ جیہڑی ہوندی ہے، لتاں جیہڑیاں ہوندیاں نیں، اگلیاں پچھلیاں لتاں۔ ہاں جی چاچو جی، پہلے فش کھا لئیے فیر اے، یا میں تے کھان لگا جے، تسی کھاؤ۔ لو جی، ساڈی تے واری آ گئی ہے ایدھر۔ ہن میں اپنے حصے دی فش کھا لواں۔ آون دیو، آون دیو۔ کھانا شانا کھا کے گھر آ گئے ہیں جی اب ہم، اور انٹری ہو گئی ہے۔ امام علی گیا ہے جناب چیز لین، ٹکیاں ٹافیاں کھا رہے ہون دے۔ اجازت، خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو تے بہت بہت مبارک اک واری فیر تہانوں جتن دی کرکٹ دا میچ۔ تے کوئی شیئر وی کریا کرو، سپورٹ وی صحیح کریا کرو۔ گروپ شروپ چ سٹ دیو ذرا اینوں۔ بادشاہ، کجھ نہیں ہوندا۔